یار غار مصطفیٰ جناب صدیق اکبر رضی اللہ تعالیٰ عنہ بارگاہ مصطفیٰ دے اندر حضور علیہ السلام دی بارگاہ روضہ پاک دے تشریف فرمان آنکھ لگی حضور دی زیارت نصیب ہو گئی نبی پاک خواب دے اندر تشریف لے کے آگے صدیق اکبر گفتگو دے اندر مصروف نے تے ستے بھی پین حضرت عمر دیکھ دے پین جڑی گال خواب دے اندر کر دے پین بظاہر بھی محسوس ہو رہی ہے کہ کسی دے نال گفتگو جاری ہے گفتگو دے اندر مصروف نے تھوڑی دیر گزری حضرت عمر نے حضرت ابوبکر صدیق نو ہلا دیتا جس وقت ہلایا حضرت ابوبکر صدیق بیدار ہوئے فرمایا ابوبکر تسی ستے بھی پے سی گفتگو دے اندر بھی مصروف سی حضرت تاجدار صداقت جناب صدیق اکبر رضی اللہ تعالیٰ فرمان دن اے پاک عمر میں آنکھ لائی مینو امام الانبیاء دی زیارت نصیب ہو گئی حضور خواب دے اندر آئے سرکار خواب دے اندر نے حضور اللہ دی بارگاہ دے اندر امت لی دعا مانگ رہے سن نبی پاک رو رو کے گریا زاری دے نل امت لی دعا مانگ دے پہ سن میں خواب دے اندر عرض کی تھی سیدی یا رسول اللہ نہ اتنا رو اللہ کریم تو انو مایوس نہیں کرے گا امت لی اللہ رب ذوالجلال بخشش فرما دے گا اینی گل عمر میں خواب دے اندر حضور دی بارگاہ چرز کی تیے تے غیب چوں آواز آن دیئے سونے جہاں سی تیری ساری امت دی بخشی فرما دیتی ہے تے میری آنکھ کھل گئی ہن پتہ نہیں کنہ دی بخشش ہوئی ہے کنہ دی نہیں ہوئی بزرگان دی ہوئی جوانان دی ہوئی یا کنہ دی ہوئی تے کنہ دی نہیں ہوئی بخشش دا کیا حکم ہے یہ میں خواب دے اندر منظر دیکھ کے ہٹیا اور کنہ نال آواز سنی اینی گل صدیق پاک نے کی تھی کہ پتہ نہیں کنہ دی ہوئی یا نہیں پھر روزہ رسول دے وچ آواز آندی ہے اللہ کریم نے میری ساری امت دی بخشش فرما دیتی ہے حضور دے روضہ پاک دے وچوں پھر دوبارہ آواز آئی کہ اللہ رب ذوالجلال نے میری ساری امت دی بخشش فرما دیتی ہے آج بھی بندہ روضہ رسول تے جائے بخشش ہو جاندی ہے فرمایا من زار قبری وجبت لہو شفاعتی جس نے میری تربت دی زیارت کی تھی او دی شفاعت کر لوں مجھ مصطفیٰ دی اوپر لازم ہے دوسری جماعت دی علماء اہل حدیث دی علماء نے بھی اس روایت نقل کیتا ہے کہ نبی پاک دے روضہ پاک دی زیارت لی جڑا جائے حضور فرمایا جڑا میری تربت دی زیارت لی آیا او دی شفاعت کرنا مجھ مصطفیٰ تے لازم ہے او جان دی بخشش پاپیاں دی نبی پاک دے پاک دوارے تیک رب بخش دیندا گناہ گارانو رب بخش دیندا گناہ گارانو نبی پاک دے پاک اشارے تے رب بخش دیندا گناہ گارانو نبی پاک دے پاک اشارے تے آج بھی بخشش ہو جاندی ہے نظریہ محبت دا لے کے جائے عقیدت نل بارگاہ رسول دے اندر حاضری پیش کرے جے کوئی روزہ رسول دے قریب چوں گزر جائے او دی شفاعت لازم ہے او بخشیا جاندہ ہے فیصلہ آپ کرو انہاں دی عظمت دا کون اندازہ لا سکتا ہے جڑے گنبد خضرا دے اندر ابو بکر و عمر حضور دے نال مدفن لے محبت لڑکا لو سبحان اللہ اگے اگے ہو جائے بھائی سبحان آہ خلاف نیڑے نیڑے ہو جائے بھائی بنان صاحب محبت لڑ در رکھو سبحان اللہ آپ ہی خلاف پر کر لیا کرو بھی پچھو آنے والے ساتھی جڑے وہ گزر دیں ذرا محبت لڑکا لو سبحان اللہ تھوڑا جائے اچھی آواز لڑکا لو سبحان اللہ
نبی پاک صاحب العالات صلی اللہ علیہ وآلہ وسلم دی بارگاہ دے اندر جانا ایک بات بڑا اعزاز ہے۔ تفسیر قرطبی جلد نمبر 3 صفحہ نمبر 268 دے اوپر اے روایت میری نظر تو گزری ہے۔ نبی پاک صاحب العالات صلی اللہ علیہ وآلہ وسلم دے وصال تو 3 دن بعد ایک بندہ غیر مسلم یہودی حضور دا کلمہ پڑھن لئی بارگاہ رسول دے اندر آیا، اور اس بات نو فقیہ ابو لیث اس انداز نال حضرت عبداللہ ابن عباس دے حوالے دے نال نقل کر دین۔ تفسیر قرطبی والے لکھی ہے کہ انہیں قرآن دی یہ آیت پڑھی وَلَوْ أَنَّهُمْ إِذْ ظَلَمُوا أَنفُسَهُمْ جَاءُوكَ، جدوں اپنیاں جاناں تے ظلم کر لو اللہ دے حبیب دی بارگاہ دے اندر آ جاؤ، اللہ فرمان دین میں تواڈے گناہ معاف کر دیاں گا۔ اے آیت پڑھ کے مدینے دا رخ کیتا۔ فقیہ ابو لیث سمرقندی اس انداز نال لکھ دین حضرت عبداللہ ابن عباس حضور دے چچے دے حوالے نال روایت پتر دے حوالے نال روایت نقل کر دین کہ حضور دے وصال تو 3 دن بعد ایک یہودی اس واقعہ تو متاثر ہو کے آیا کہ انہیں ترائت دے اندر نبی پاک دا نام پڑھیا 4 مقامات تے انہیں حضور دے ذکر نو مٹا دیتا۔ اگلے دن جدوں کتاب کھولی 4 جگہ تے نہیں 8 جگہ تے حضور دا ذکر موجود ہے۔ پھر مٹایا 8 مقاماتوں، جدوں دوسرے دن پھر کتاب اٹھان دے 12 مقامات تے نبی پاک دا ذکر موجود ہے۔ پھر مٹان دے تعداد بڑھتی جاندی ہے۔ ہن متاثر ہویا مدینے دا رخ کیتا ہے کہ میں کلمہ پڑھاں، اللہ دے محبوب دا آخر الزمان نبی دی غلامی اپنا کے آواں مدینہ منورہ دے اندر پہنچیا۔ سب تو پہلی ملاقات حضرت سلمان فارسی دے نال ہوئی رضی اللہ تعالیٰ نال، پہلی ملاقات ہوئی مدینے دے بازار دے اندر، چہرے دی نورانیت دیکھی۔ یہ وہ چہرہ ہے جنہاں نے بار بار رج رج کے اللہ دے محبوب دی زیارت کیتی ہوئی سی۔ اس صحابی دا چہرہ ہے جدوں زیارت کیتی حضرت سلمان دی، انہیں سمجھیا کہ ایک ادھر اللہ دے نبی نہ ہون، قریب آ کے کہندا ہے تسی اللہ دے نبی ہو، آخر الزمان نبی ہو۔ حضرت سلمان فرمان دین میں تیونا دا غلام حضور امام الانبیاء سید الانبیاء صلی اللہ علیہ وآلہ وسلم دا خادم، میں تے آپ دا غلام۔ یہ کہندا بڑی دور تو آیا، زیارت دی نیت نہ لایا، ارادہ کلمہ پڑھنے دا لے کے آیا، انہاں دی غلامی اپنانا چاہنا۔ اگر تسی انہاں دے غلام ہو مینوں بھی انہاں دی بارگاہ دے اندر لے جاؤ، انہاں دی عظیم بارگاہ چ لے جاؤ، انہاں دا کلمہ پڑھ کے مسلمان ہونا چاہنا۔ حضرت سلمان سمجھ گئے کہ بڑی دوروں آیا ہے، بڑا لمبا سفر کر کے آئے، اگر اس نو ہنے دس دیتا کہ اللہ دے محبوب دا وصال ہو گئی ہے، آج 3 دن ہو گئے، ادھے جذبات مجروح ہو جان گے، پریشان ہوئے گا۔ تینوں میں حضور دے اصحاب کو لے چلنا، اگوں اے گل کیتی تے نال لے کے ٹر پے مسجد نبوی دے اندر اصحاب تشریف فرمان، انہیں سمجھیا نہ دے اندر امام الانبیاء بھی موجود ہون گے۔ اے سلام کردہ السلام علیکہ یا رسول اللہ، اے اللہ دے رسول تواڈے تے سلام ہوئے۔ تمام اصحاب جان گے کہ اس بندے نو نہیں پتا حضور دا وصال ہو گیا ہے۔ جدوں ساریاں نے حضور نو سلام کر دیاں ویکھیا کہ جی میں بازار حیات دے اندر حضور دے سامنے سلام پیش کیتا جاندا سی، رون لگ گیا صاحب۔ مولا علی دے قریب آ کے بہ گیا، حضرت علی المرتضی نے دسیا کہ جوانا حضور دا وصال ہو گیا ہے، آج 3 دن ہو گئے، اللہ دے محبوب وصال کر گئے۔ ایدیاں اکھاں چانسو یاری نے زارو قطار روئی جاندا ہے، کہندا ہے بڑا لمبا سفر کر کے آیا، اور بعض روایتاں دس دیاں یہ ہوئی آیت پڑھی جاندا ہے وَلَوْ أَنَّهُمْ إِذْ ظَلَمُوا
انفسہم جاؤ، مولا تیرا فرمان ہے جدو اپنی جاناں تے ظلم کر لو تیرے محبوب دی بارگاہ دے اندر آ جاؤ۔ اے گل پڑھ کے میں آیا ہن اللہ دے حبیب وصال کر گئے، ہن میرا کی بنے گا؟ کدی مولا علی نو کہندا ہے حضور دا حسن بیان کرو، حلیہ بیان کرو۔ مولا علی حلیہ بیان کردے کردے رو پے، پھر کہندا انج کرو نبی پاک دا قمیض مبارک منگا لو جیڑا پاک وجود دے اوپر آئے، جدی نسبت امام الانبیاء نالے سید الانبیاء دے نالے، او قمیض مبارک منگوایا گیا۔ حضرت سلمان نو بھیجیا کہ جا جا کے سیدہ زہرا پاک دے مکان دے وچوں انہاں کولوں حضور دا قمیض لے کے آؤ۔ او قمیض مبارک جنوں پیوند لگے ہوئے سادہ قمیض ہے، حضور علیہ السلام دا جدوں آیا خوشبو محسوس کردا ہے، سوگدا کہندا سونیا تیرے قمیض دے وچوں اتنی اعلی خوشبو آندیاں، تواڈی زیارت تو محروم رہ گیا۔ ہن تو اٹھے مولا علی اس نو نال لے کے روضہ رسول تے لے کے آ گئے۔ اتنی دور تو آیا تے بڑی تڑپ دے نال آیا ہے، بڑی تانگ لے کے آیا ہے، کیا کفیت ہوئے گی اس جوان دی بارگاہ مصطفیٰ دی اندر؟ جدو پہنچیا تربت منورہ دے اوپر تاڑا مار مار کے رون لگیا، بار بار اے ہوئی آیت دی تلاوت کر دے وَلَوْ أَنَّهُمْ إِذْ ظَلَمُوا أَنفُسَهُمْ جَاؤُوكَ۔ سونیا میں تے پڑھیا قرآن دا فیصلہ ہے کہ جدو اپنیاں جاناں تے ظلم کر لو تہاڈی بارگاہ دے اندر آ جاؤ، اللہ فرماندا ہے میں گناہ معاف کر دیاں گا۔ حضور بڑا لمبا سفر کر کے آیا، میرا کی بنے گا؟ اصحاب دے جھرمٹ دے اندر کلمہ پہلے پڑھ چکی ایسی روضہ رسول دے وچ آواز آندی ہے او آن والے آ جا اللہ نے تیری بخشش فرما دیتی ہے، آنا لیا جہاں اللہ کریم نے تیری بخشش فرما دیتی ہے، تیرے گناہ معاف ہو گئے، تیری بخشش اللہ رب ذوالجلال نے فرما دیتی ہے۔ اندازہ لگاؤ نبی پاک صاحب لالاغ صلی اللہ علیہ وآلہ وسلم دی پاک بارگاہ دے اندر، حضور دی بارگاہ اقدس دے اندر ان شفاعت ہوندی ہے۔ کئی کہندے نے زندگی تک محدود حکم ہے، نانا اے مطلقاً حکم ہے۔ آج بھی کوئی روزہ رسول تے جائے اللہ رب ذوالجلال دیاں رحمتاں اور برکتاں دیاں او دی شفاعت اللہ دے محبوب علیہ السلام کرن گے، کیونکہ نبی پاک دا شہر مدینہ منورہ۔ صحیح بخاری اور مسلم دی روایت ہے، حضرت انس بن مالک اس حدیث دے راوی نے نبی پاک نے اللہ دی بارگاہ دے اندر دعا منگی، یا اللہ جویں مکے دے اندر برکتاں مولا مدینے دے اندر دگنیاں برکتاں رکھ دے، جی میں مکے دے اندر برکتاں یعنی ایتھے ڈبل رکھ دے، دگنیاں رکھ دے۔ روایتاں دسدیاں کہ 50,000 نماز دا ثواب ہے۔ حضور دی مسجد دے اندر ایک نماز بندہ پڑھے 50,000 نماز دا ثواب ہے۔ کعبے والی مسجد مسجد حرام دے اندر ایک نماز بندہ ادا کرے 1,00,000 نماز دا ثواب ہے۔ لیکن اس حدیث نو اگر مد نظر رکھیا جائے سرکار فرمایا مولا دگنیاں برکتاں رکھ دے، مدینے دے اندر ڈبل برکت رکھ دے۔ اگر کعبے والی مسجد دے اندر ایک نماز پڑھیاں 1,00,000 دا ثواب ہے۔ اہل محبت کہندے مسجد نبوی دے اندر ایک نماز پڑھیے تے اللہ 2,00,000 دا ثواب عطا فرما دے نے، کیونکہ بخاری مسلم دی روایت ہے، فرمایا مولا ڈبل ثواب رکھ، دگنا رکھ دے، مدینے دے اندر دگنا ثواب رکھ۔ یہ حضور دی دعائے خوش نصیب نے جنہاں نو اللہ کریم زندگی دے اندر اے اعزاز عطا کر دیں، وہ مدینہ تر رسول دی حاضری پیش کر دیں۔ بھائی منان صاحب دی فرمائش بھی ہے تے تھکاوٹ نال اکھ بھی لگ گئی ہے تے فرمائش نہ دی ہے اے بھی پڑھ دینے کہ بندے نو اللہ مال دے دولت دے، بندہ مدینے نائے، یہ بڑے ذوق والے۔ اگلا جمعہ میں جتھے فیصل آباد پڑھایا یہ طویل سفر کر کے اوتے بھی پہنچن فرمائش انہاں دی پوری کر دینے ہاں، کیونکہ یہ بھی مدینے ہو کے اللہ مال دے دولت دے بندہ مدینے نہ جائے او دے تو وڈا بخیل بندہ کائنات دے اندر کوئی نہیں۔ چل چلیے مدینے لو ساواں دا پتہ کوئی نہیں
نہیں چل چلیے مدینے لو پڑھ لو ذرا سارے مل کے چل چلیے مدینے لو ساواں کوئی نہیں چل چلیے مدینے لو دا پتا کوئی نہیں بن تکیا حبیبانو جیون دا مزہ کوئی نہیں چل چلیے مدینے لو ساواں دا پتا کوئی نہیں بن تکیا حبیبانو جیون دا مزہ کوئی نہیں طیبہ دیا باغاں دے پر کیف نظارے لے طیبہ دیا باغاں دے پر کیف نظارے لے طیبہ دی ہوا ورگی دنیا تے ہوا کوئی نہیں طیبہ دی ہوا ورگی دنیا تے ہوا کوئی نہیں پڑھ لو ذرا مل کے چل چلیے مدینے لو ساواں کوئی نہیں اسی طرح ذوق نال پڑھو چل چلیے مدینے لو ساواں کوئی نہیں بن تکیا حبیبانو جیون دا مزہ کوئی نہیں ابو بکر عمر عثمان حیدر تم واری جان کسی دی جھوٹی تحقیق دے پیچھے نہ لگ جائیں ابو بکر عمر عثمان حیدر تم واری جان اے بھلی بھلی دنیا پر اے نہ جیا کوئی نہیں اے بھلی بھلی دنیا پر اے نہ جیا کوئی نہیں چل چلیے مدینے لو چل چلیے مدینے نو ساواں دا پتا کوئی نہیں بن تکیا حبیبانو جیون دا مزہ کوئی نہیں نبی پاک صاحب لالاک صلی اللہ علیہ وآلہ وسلم دے روضہ پاک دے اوپر اس نے جدوں غیب چو آواز سنی آنا لیا اللہ نے تیری بخشش فرما دیتی ہے فوری روح پرواز کر گئی انا للہ و انا الیہ راجعون اندازہ لگاؤ کیسے کیسے اشاق رسول خدا دے عاشق تے محبوب گزرے جنہ اللہ دے محبوب علیہ السلام نال اس قدر محبت فرمائیے اتنا پیار کیتا ہے علماء دا اتفاق ہے روضۃ النبی دے اندر دیوبند دے تگڑے عالم بھی اس روایت نقل کر دیں اپنے نہیں دوسری جماعت دی علماء دا بھی عقیدہ ہے کہ جس جگہ تے اللہ دے محبوب آرام فرمانے او ٹکڑا زمین دا او کعبے نالوں بھی افضل ہے او مقام ابراہیم نالوں بھی افضل ہے جس جگہ تے نبی پاک آرام فرمان کیونکہ کعبہ اللہ دی مخلوق ہے کعبہ خدا نہیں اسی کعبے نو خدا نہیں سمجھ دے اللہ دی ذات دا مرکز سمجھ کے سجدہ کر دیاں اللہ دا گھر سمجھ دیاں اللہ دی ذات دا مرکز سمجھ دیاں اللہ دی مخلوق ہے کوہ سبا کوہ مروا مقام ابراہیم پتھر حتیٰ کہ عرش عظیم نالوں بھی آلہ رب دی کائنات اندر اگر کوئی زمین دا ٹکڑا سب تو آلہ ہے تے او جگہ ہے جتھے تیرا تے میرا نبی اس وقت آرام فرمائے جس جگہ تے نبی پاک آرام کر دے پہل او جگہ کائنات دی آلہ جگہ ہے اللہ نے اس جگہ نو بڑی عظمت عطا کیتیاں حضرت امام مالک دا زمان ہے آپ دے دور دے اندر خلیفہ ابو جعفر اچھی آواز دے نل مسجد نبوی دے اندر بولیا فرمایا یا ایوہ الذین آمنوا لا ترفعوا اصواتکم فوق صوت النبی اور خلیفہ وقت ہوئے گا اپنے گھر تخت و تاج دیو پر تینوں پتہ نہیں حضور دی مسجد ہے اے نبی پاک دی مسجد ہے تعظیم کر حیا کر اچھی آواز دے نال نہ بول اس قدر حیا کیتا ہے اتنا ادب کیتا ہے نبی پاک دے شہر دا تے وڈے وڈے سلطان بھی گزرے جڑے مسجد نبوی دا حیا کر دے رے ادب کر دے رے حضرت سلطان صلاح الدین ایوبی رحمت اللہ کی تعالی علیہ انہاں نو ایک بندے نے تحفہ بھیجیا
खजूर दी बनी हुई पखी भेजी, हवा छल मारन वाली। हजरत सुल्तान सलाउद्दीन अयूबी रहमतुल्लाहि ताला अलैह नूं सदियां पहले दी लिखी हुई किताब मेरे कोल मौजूद है, हजूर दे नालैन दी फजीलत है, उस दे अंदर ये वाकया मौजूद है। हजरत सुल्तान सलाउद्दीन अयूबी ने जदों वेखिया तहरीर जड़ी नाल आई है, उस दे ऊपर लिखी आया कि सुल्तान ये जड़ा तोहफा मैं तुहानू भेजिया है, इस तरह दा तोहफा ना तुहानू किसी ने अज तक दिता है, ना तुहाडे बाप नू किसी ने अज तक दिता है। सुल्तान गुस्से दे अंदर आ गया, जड़ा बंदा तोहफा लैके आने वाला सी कहन लग्या जी जरा पक्षी दी दूसरी साइड भी देखो, ये जेड़े तुहानू तोहफे दे अंदर भेजिए। जदों दूसरी साइड देखी, दूसरे पासे ये लिखी आया है कि हजूर दे रोज़ा पाक दी छां दे बिल्कुल करीब जड़ी खजूर लगी है, उस खजूर दे पाक पत्तियां दे नाल इस पक्षी नू तैयार कीता गया है। ये हजूर दी कब्र अनवर दे साए दे अंदर इन्हां पत्तियां ने परवान झड़िया है, एदी चढ़िया है, एदी निस्बत रोज़ा रसूल दे नाले। सुल्तान वक्त सुल्तान महमूद गजनवी ने जदे जुमले पढ़े, चुमिया अखां ते ला के किया मैनू अल्लाह दी कसम है अज तक वाकई कोई बंदा मैनू ऐसा तोहफा नहीं दे सकिया, क्योंकि यदि निस्बत हजूर दे रोज़ा पाक दे नाल है। नबी पाक साहिब लौलाक सल्लल्लाहु अलैहि वसल्लम दी रोज़ा पाक दे नाल इसदी निस्बत है। वड्डे वड्डे सुल्तान इतना हया करते रहे। सुल्तान महमूद गजनवी ये तो सुल्तान सलाउद्दीन अयूबी दी बात सुना के टिया। हजरत सुल्तान महमूद गजनवी रहमतुल्लाहि ताला अलैह आपने जो मदीना मुनव्वरा दा रुख करना, मदीने तो बाहर ही अपना शाही लिबास उतार देना, टाट दा लिबास पहन लेना, बगल दे अंदर मशकीज़ा लै लेना, हजूर दी मस्जिद दे अंदर आयो ज़ायरीन नू पानी पिलाना। एक बंदा गजनी दा रहन वाला सी, ओदी निगाह सुल्तान महमूद गजनवी रहमतुल्लाह अलैह दे चेहरे दे ऊपर पई। कहन लगा सुल्तान साहब की होया जे लिबास पुराना पा लिया, चेहरा ते नहीं ना बदलिया, मैं पहचान गया तू सुल्तान महमूद गजनवी है, मैं तुहानू पहचान लिया है। जदों ने आप दा नाम लिया सुल्तान महमूद गजनवी किया, आपने अपना दस्ते मुबारक ओदे लब्बां दे उत्ते रख के किया, जुबान बंद कर ले सुल्तान मैं गजनी दे अंदर हाँ, इत्थे सुल्तान बन के नहीं आया, गुलाम मुस्तफा बन के आया वा। इत्थे तां बादशाह भी आके अपने दुखड़े सुना देन, अपनियां परेशानियां ते दुख सुना देन। आज भी वक्त दा हाकिम चला जाए किसी मुल्क दावे, अल्लाह के सख्त हुकूमत है सऊदी अरब दी, जिन्हां ने मेज़ारात गिराए। 1923 तो पहले दा नक्शा उठाओ, जन्नतुल बकी दे अंदर जन्नतुल माला दे अंदर मेज़ारात नजर आएंगे। लेकिन आज दी सख्त हुकूमत दा, उत्थे दी हुकूमत दा हुक्मरान भी अगर चला जाए, बादशाह भी चला जाए, वो भी रोज़ा रसूल ते हाथ बन लैंदा है, अदब नाल सलाम पेश करदा है, क्योंकि जान दे इत्थे दुख सुनाई जांदे, इत्थे हजूर दी बारगाह दे अंदर कैफियत की होंदी है, ना दुखड़े सुनाया बनदी है, ना नीर वगाया बनदी है, ना दुखड़े सुनाया बनदी है, ना नीर वगाया बनदी है। अल्लाह दिया सोनिया महबूबा गल तेरे बनाया बनदी है। पढ़ो जरा मिलके अल्लाह दिया सोनिया महबूबा गल तेरे बनाया। ए मन्या हजरत ईसा भी अन्यानु बिनाई देंदे सन। ईसा अलैहिस्सलाम दे मोजज़ात ने कोड़ दिया मरीज़ां नूं शिफा दे देनी, अन्नियां नूं अखां दे देनियां, मुर्दे जिंदा कर देने। असीं इनकार नहीं करदे, पर अल्लाह दे महबूब दा मोजज़ा है। हजरत कतादा दी अख निकली, डेला इंज तली ते लैके हजूर दी
بارگاہ دے اندر آئے نبی پاک نے لب لایا اکھ نو سدی جگہ دے اتے رکھ دیتا حضرت قتادہ کہندے تکلیف بھی ختم ہو گئی ہے تے اگے نالوں نظر بھی زیادہ آندا پیا ہے اے منیا حضرت عیسیٰ وی انیانو بنائی دین دے سن اکھ نکلی ہوئی قتادہ دی لب پاک دلایاں بن دیئے اکھ نکلی ہوئی قتادہ دی لب پاک دلایاں بن دیئے سب سجن میں ازمالے نے ہر پاسوں دھکے کھالے نے اے عرش تے جامن والڑے گل تیرے بنایا بن دیئے گئی حدوں ود بیماری ہن وقت نزات تاری گئی حدوں ود بیماری ہن وقت نزادہ تاری سائم نے رو روک ویکھ لیا اکھیاں نو دھو دو ویکھ لیا سائم چشتی کہندے سائم نے رو رو ویکھ لیا اکھیاں نو دھو دو ویکھ لیا پر آقا ٹکٹ مدینے دی پر آقا مالو دولت آڑا نہیں زر زمین آڑا نہیں پر آقا ٹکٹ مدینے دی تیرے آپ بلایاں بن دیئے وڈے وڈے سلطان بھی بارگاہ مصطفیٰ دے اندر آجزی دے نال انکساری دے نال حاضریاں پیش کر دے رہے سار جو کہا کہ حضور دی بارگاہ دے اندر تعظیم دے نال حیا دے نال حاضریاں پیش کر دے رہے اے تو سلطان محمود غزنوی اور حضرت سلطان صلاح الدین ایوبی دی عقیدت ہے اور ایک سلطان دور واقعہ سنو حضرت سلطان نور الدین زنگی رحمت اللہ تعالیٰ علیہ بے شمار کتاباں دے اندر یہ بات موجود ہے کچی بات نہیں ہے اپنے علماء تے ایک پاسے رہ گئے دیوبند تگڑے عالمہ بھی نقل کیتا ہے سیرت اور تاریخ دیاں وڈیاں وڈیاں کتاباں دے اندر یہ واقعہ موجود ہے حضرت سلطان نور الدین زنگی رحمت اللہ تعالیٰ علیہ 557 ہجری دا واقعہ ہے اے 15ویں صدی چل دی پئی ہے 6ویں صدی دی بات سنا رہے ہیں آج تو تقریباً 900 سال پہلے دی بات ہے حضرت سلطان نور الدین زنگی اللہ دے محبوب علیہ السلام دا عاشق ہے سینے دے اندر حب رسول ہے رات نو درود پاک پڑھ دیاں سو جانا تہجد دی نماز لئی اٹھے ایک دن نماز تہجد ادا کی تھی تہجد دی نماز ادا کرنے تو بعد پھر آنکھ لگ گئی قسمت جاگ گئی خواب دے اندر اللہ دے محبوب دی زیارت ہوئی سرکار نے دو بندیاں والی اشارہ کر کے ارشاد فرمایا اے نور الدین زنگی انہاں دوواں بندیاں دے شر تو محفوظ کر اے نور الدین زنگی انہاں زنگی
اللہ انہاں دوواں دیاں شر تو مینوں بچا. اے گل خواب دے اندر اشارہ کیتا. سلطان نور الدین زنگی دی اکھ کھلی, سوچی پی گئے. پھر نہ وضو کیتا, پھر نفل پڑھے, پھر تھوڑی دیر لئی اکھ لائی, پھر قسمت جا گئی, پھر حضور دی زیارت ہوئی, پھر دو بندیاں دیاں شکلاں دکھا کے اے ہوئی جملے ارشاد فرمائے. تیسری مرتبہ پھر وضو کر کے لیٹے. تینوں مرتبہ تہجد دے نفل بھی پڑھ دے جا رہے نے تے حضور دی زیارت بھی بار بار نصیب ہوئی جا رہی ہے. حکمران ادو چنگے سی, وہ تہجد دی نماز پڑھنے والا حاکم ہے. انہاں دی بیوی حضرت عصمت خاتون وہ بھی تہجد گزار, سلطان نور الدین زنگی بھی تہجد گزار ہے. ہن جیسے حکمران ویسی عوام. حضرت سلطان نور الدین زنگی دی بیوی دی ایک دن تہجد دی نماز رہ گئی. حضرت عصمت خاتون دی جدو تہجد دی نماز رہی, فرض نماز نہیں, فجر نہیں, زور نہیں, عصر نہیں, مغرب نہیں, عشاء نہیں, یہ تا فرض نمازاں نے جنہاں دا انکار کفر ہے, جان بوجھ کے چھوڑنا کبیرہ گناہ ہے. تہجد دی نماز رہ گئی. سلطان نور الدین زنگی دی بیوی دی اتنا روندی پئی ہے. سلطان آ کے کہندا کی گل ہے, کیوں اتنا زیادہ رو رہی ہو؟ حضرت صاحب نو کو جواب دین دی ہے کہ تہجد دی نماز رہ گئی ہے. انہاں کہا تو تے انج رو رہی ہیں جی میں کوئی عزیز فوت ہو گیا اندہ ہے. حضرت عصمت خاتون سلطان نور الدین زنگی رحمت اللہ علیہ آپ وال دیکھ کے کہن دیئے تیری ساری سلطنت بھی چلی جاندی تے مینو اینا دکھ نہیں سی ہونا جنی تہجد دی نماز رہن دا دکھ پہ آندا ہے. انج دے حکمران سے تے اگوں نہ دیاں بیویاں اتنیاں اعلی کردار اور اوصاف دیاں مالک جی دی ایک تہجد دی نماز رہے تے روندیاں. فرض نال کنا پیار ہوئے گا, قرآن دی تلاوت نال کتنا پیار ہوئے گا. آج جو حالات و واقعات نے وہ ہر بندہ سمجھدا ہے جڑی کفیت ہے, مال تھوڑا جہا زیادہ آ جائے پھر نمازاں دے اندر سستی یا مجوس ہو جاندے, بندے مایوس ہو جاندے. اے کہندے کہ لو جی نمازاں پڑھیاں کوئی برکت نہیں. نماز اس لیے پڑھے گا کہ رزق دی کمی تھوڑی ہے, رزق نہیں پیا ملدا, کام نہیں پیا ملدا. رزق آوے یا نہ آوے, کام ملے یا نہ ملے, کاروبار چلے یا نہ چلے, نماز فرض ہے. اللہ نے فرض کیتی ہے, تو اپنا حق ادا کر, مالک تیرے تے رزق دے دروازے کھول دے گا. 3 دفعہ خواب جو کم ہویا. سلطان نور الدین زنگی نے جمال الدین موصلی انہاں دے قریبی مشیر سی انہاں نے بلا کے کیا کہ مینوں اے خواب 3 مرتبہ حکم ہویا ہے. انہوں نے کہا پھر دیر کا دیئے, کرو صبر, چلیے مدینے. پیش وٹایا, مخصوص بندے نال لے, سفر شروع کر دیتا. دمشق تو کشن دسیا نہ, اتھے نہ کشن دسیا, فوری چل پہ مدینہ منورہ وال حضور دے شہر ال. جدو عاشق جاندہ ہے جو کفیت ہوندی ہے اس نے کیویں بیان کیتا جائے. پہنچے, سریعام اعلان کر دیتا کہ سارے آ کے ملاقات کرو. ہر ملاقات والے تحفے طائف دیتے جا رہے ہیں. بالآخر پوچھیا سارے آ گئے؟ انہوں نے کہا جی سارے ہیں, کوئی رہا تو نہیں, 2 بندے نے جی, انہوں نے تحفیاں دی لوڑ ہی نہیں, وہ بڑے پرہیزگار نے, بڑے متقی نے, دن جنت البقیع گزار دین, حضور دے روضہ پاک دے بالکل پڑوس وچ رہن دین. سلطان صاحب فرمایا انہوں نے بلاؤ. جدوں دوویں سامنے آئے وہی بندے جنہاں دا خواب وچ اشارہ ہویا سی, حکم ہویا سی, سلطان جلال وچ آئے. انہوں نے پکڑیا, نال لے کے انہاں دے حجرے وچ گئے, کمرے وچ گئے جڑا بالکل مسجد نبوی دے روضہ پاک دے قریب سی. چٹائی ہٹائی تو ایک سرنگ کھوڑ دے پین جڑی روضہ رسول ال جاری, کچی بات نہیں ہے, معتبر کتاباں دے اندر اے روایت موجود ہے. انہاں کہا کہ اسی غیر مسلمہ سانو ساڑیاں حکمرانہ بھیجی ہے کہ اسی مسلماناں نو شکست ادو دیاں گے جدو انہاں دے نبی دا وجود ساڑے کول ہوئے گا. اے جان دین روضہ پاک تے برکتاں حاصل کر دین, دعاواں قبول ہو جاندیاں. اسی اپنے نپاک ارادے نال حضور دی تربت تک جا رہے ہیں. سلطان انہاں دوواں دیاں توڑاں لائیاں اور سلطان محمود سلطان نور الدین زنگی نے 557 ہجری دے اندر شیشے دی دیوار خندق کھدوا کے حضور دے روضہ پاک دے ارد گرد بڑی مضبوط دیوار اس دور دے اندر بنائی کہ کوئی ناپاک حضور دے روضہ پاک تا غلط نیت نال نہ پہنچ سکے. بعض کہندے نے کہ نور الدین نو حضور کیوں کیا؟ اللہ دی بارگاہ کہندے حضور نو اللہ اتنے معجزات دیتے ہیں. دراصل بات یہ ہے نور الدین دیاں اداماں حضور نو بڑیاں چنگیاں
چنگیاں لگدیاں سن، درود پڑھنا بڑا چنگا لگدا سی، ڈیوٹی کسی اور دی بھی لگوائی جا سکتی سی، لیکن سرکار نور الدین زنگی نو پسند کر لیا ہے۔ ایتھے مجبور نہ سمجھیا جائے، ایک کرم ہے انہاں دی عطا ہے جڑی نور الدین دے اوپر ہوئی۔ دعا ہے کہ اللہ کریم سانو صحیح معنی ادب رسول نصیب فرمائے۔ وما